بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردی میرے بھین بھرا ٹھیک ہون گے۔ الحمدللہ اسیں وی ٹھیک ہے۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے۔ تے اج دا ولاگ کردے شروع۔ تے جیہڑا ایتھے پہلے نیلا پیپ لگا ہویا سی نا، تے اوہ کسے دا سیگا تے اوہ واپس کر دتا وا۔ تے ہن اسیں اپنا پیپ جیہڑا لان لگے آں۔ پانی جیہڑا نا بالٹیاں چ ختم ہویا اس واسطے۔ بسم اللہ۔ فائنلی ماں جی تے بیگم صاحبہ نے پائپ لایا سی موٹر نوں، لیکن ایہہ صحیح نہیں لگیا۔ میں ایہنوں دوبارہ لایا، پائپ لگ گیا۔ تولیہ میرے موڈھے تے ہیگا تے ہن موٹر چلا کے پانی بھر کے اسیں نہا لئیے جی۔ تو میں نہا کے تیار ہو گیا تے ہن میں جس واسطے فریش ہویا، تیار ہون، میں ادھر چلنا۔ بیگم صاحبہ نوں وی دس دئیے تے ماں جی نوں وی دس دئیے کہ میں چلنا۔ جیہڑے کچن دے برتن وغیرہ میں جوڑے سی کمرے دے وچ، سارے جیہڑے نا ہن کڈھ دینے، کڈھ کے تے ایتھے اچھے طریقے نال صفائی کرنی، کیونکہ زیادہ کلر جیہا ہو گیا ایتھے۔ تے ہن میں اچھے طریقے صفائی کر کے نا، تے میرا ارادہ کہ میں نا ایتھے گوہا پھیر دیواں، گوہا مٹی مکس کر کے، تاکہ جیہڑی ایہہ دھدل جیہی بندی نا، ایہہ ہن نہیں ہٹے گی، ایہہ صاف ہو جائے گی۔ کیونکہ ایتھے فیر کسے ویلے بیٹھ کے روٹی وی کھانی پیندی ہے، تے اوہ فیر گھٹا جیہا ہو۔ میں جتھے رکھنا سی نا، اوتھے پہلے میں صفائی کر لینی، کر کے فیر میں پھٹا چکدی ہاں۔ مینوں یاد ہی نہیں، میں پہلے پھٹا چکاں لگی۔ میری ہانڈی نے وی پوچا لانا لگ گیا۔ الحمدللہ کچن دی جیہڑی نا صفائی میں کر دتی ہے، پر دھوڑ بڑی اڈی ہے۔ تے ہن میں ٹیبل رکھ لئی۔ بالٹی جیہڑی نا آٹے والی، ایہہ ادھ ادھ وچ پئی سی، اس نوں سائیڈ تے کر دتی۔ نالے نا عید آ رہی ہے، میں کہیا چلو عید تے نا اپنا تھوڑا بہت سیٹنگ جیہڑی ہے کر لئیے سوہنی، تاکہ نا کہندے نا عید آؤن والی ہووے تاں تیاریاں شیاریاں شروع ہو جاندیاں عید دیاں۔ تے ہن اوہ وی میں کرن لگی۔ جگہ دیکھو کہ ایتھے نا میں دوسرا ٹیبل رکھیا سی لکڑی دا، تے نال ایتھے پکھا رکھیا سی۔ پکھے والی تھاں جیہڑی ٹیبل والی تھاں گلی اینی ہے نا کہ ایتھے تک جیہڑی نا سکی نہیں جدوں دا کمرہ بنایا۔ باقی جیہڑا وا نا میں ہن بارشاں وی پیندی رہی، ایہدی وجہ توں وی سیلابا چڑھیا رہیا۔ ہن ایہہ سارا سامان ایتھوں کڈھ دینی آں، اچھے طریقے صفائی کر دینی آں، تھوڑی دیر پکھا لاؤں گی، سک جائے۔ بسم اللہ۔ میری مچھردانی مینوں پتا ہی نہیں اوپر رکھی۔ الحمدللہ جیہڑی کھلارا پیا ہے سی نا سارا سمیٹ دتا، کپڑے وغیرہ جیہڑے دھوتے سی اوہ تہہ لگا کے اوپر رکھ دتے، باقی ایکسٹرا سامان جیہڑا سی نا سیٹ کر کے تے ادھرلی سائیڈ تے کافی زیادہ سامان بکھریا ہویا سی، میں سارا جیہڑا نا ایتھوں خالی کیتا، کیونکہ کپڑے استری وغیرہ کر کے نا بندہ ٹنگ لیندا۔ باقی جیہڑے سردیاں دے جیہڑے کپڑے سی سارے میں نا دوسرا پیٹی دے وچ رکھ کے سارا کجھ سیٹ کر دتا۔ ہن رہ گئی صرف اوپر چادر ڈالن والی۔ باقی جیہڑی چادر بکھری پئی ہے، ساری جھاڑ کے اچھے طریقے نال، کیونکہ مٹی پئی ہے، ایہنوں جھاڑ کے سیٹ کر کے تے باقی کم فیر شروع کر۔ الحمدللہ باقی جیہڑا نا بیگ وغیرہ وی ڈھک دتے آ۔ ہن رہ گئی ہے بیڈ شیٹ جیہڑی سیٹ کرن والی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمدللہ، جداں کہ دیکھیا تسیں کہ کمرہ جیہڑا نا پورا خالی کر دتا، باقی کجھ سامان یعنی کہ پیا وا۔ جیہڑی ادھرلی سائیڈ خالی جگہ نا، ایتھے میں ہن لگان لگی آں گوہا مٹی مکس کر کے، تاکہ جیہڑی دھوڑ اڈدی ہے نا، اوہ دھوڑ مٹی نہیں اڈے۔ باقی الحمدللہ بیڈ شیٹ وی وچھا دتی، ماشاءاللہ کنی سوہنی لگ رہی۔ باقی سارا سامان جیہڑا نا ادھر میں چارپائیاں تے، کجھ ٹیبل تے، ادھر وی چارپائی ٹیبل تے اوپر رکھیا۔ باقی چارپائی میں کھڑی کیتی سیگی، ہوا نہیں چلی تے ڈگ گئی چارپائی۔ تے باقی برتن وغیرہ پئے آ، باقی سارا سامان سارا رکھیا وا۔ ہن میں جیہڑا نا کمرے نوں پہلاں نیٹ کلین کرنا، اس توں بعد جیہڑا سارا سامان جیہڑا نا۔ باقی جیہڑے پودے نا، ایہہ پتے جدوں ہجے نرم جیہے آ، ایہہ جدوں خشک ہو کے جھڑ جان گے نا، اس توں بعد جیہڑے نویں جیہڑے پتے آنے نا، اس توں بعد جیہڑا نا پانی لگانا ایہنوں، تاکہ فیر ماشاءاللہ بڑے بوٹے جیہڑے نا بڑے ہو جان گے۔ باقی جیہڑے کریلے دے بیج کیتے نا بیجے، ایہدے کہندے سیگے کہ اجے پتے ہلکے ہلکے نکلن لگ جاندے نا، بوٹا جیہا نکلن لگ جاندا، اس ٹائم ایہنوں پانی پانا۔ کہ خشک دھنیا جیہڑا سی اوہ اسیں بکھرایا ہے، کھلاریا ہویا تے پانی جیہڑا نہیں ہجے لایا، کیونکہ ایہہ وی زمین جیہڑی نا گلی سی، نرم سی، اس لئی۔ الحمدللہ، گوہا مٹی جیہڑی نا میں مکس کر لئی ہے، تے جیہڑے مٹی دے وڈے وڈے ڈھیلے سی نا، اوہناں نوں کٹ کے تے میں مکس جیہڑی کر لئی۔ ہن میں پانی وی ڈالدی آں۔ پانی جیہڑا نا میں بالٹی چ بھر لیا سی، نالے پودے وغیرہ نوں پانی لگا دتا۔ بسم اللہ۔ پیپ جیہڑا نا اصل چ چھوٹا وا، اس وجہ توں نا میں بالٹی چ پانی ایتھے کو رکھ کے بھر لیا سیگا، تے بالٹی جیہڑی نا وزنی، مورھے دے مسئلے دی وجہ توں نا چک نہیں ہو رہی سیگی، اس لئی ہن ڈبیاں دے نال ہی جیہڑے نا مٹی دے وچ پانی۔ بسم اللہ۔ تے اج ولاگ جیہڑا میں خود بنا رہی، کیونکہ عمران ضروری کم واسطے نا باہر گئے ہوئے آ۔ میں کہیا چلو چوہدری صاحب دے گھر آن توں پہلے پہلے نا جیہڑا میں آپدا کم نا نبیڑ لواں۔ مٹی جیہڑی اے نا میں کٹی آ، فیر وی نا روڑی کوئی رہ گئی اے سخت جیہیاں۔ دیکھو ہتھ نال وی نا جیہڑی نہیں ہو رہی، گلی وی کیتا تاں وی نہیں ہو رہی۔ اس لئی ہن میں ایہنوں سائیڈ تے کر دینی اے، بعد چ مٹی کٹ کے نا تے فیر وچ مکس کراں گی۔ الحمدللہ، اینا جیہڑی نا میں مٹی جیہڑی نا لگا لئی اے، گوہا مٹی تے توڑی مکس کر کے۔ تے باقی جیہڑی اے نا، آہ دیکھو ایدھر چیرے جیہے آ گئے سیگے، تے ایہہ جیہڑا مٹی لگے گی نا گوہا مٹی، تے فیر ایہہ راستے جیہڑے ایداں دیاں لائناں جیہیاں لگیاں تریراں، ایہہ بند ہو جان گیاں۔ اور کمرہ وی ماشاءاللہ خوبصورت ہو جائے گا۔ تے اوہ عید وی آ رہی اے تے ہور زیادہ کمرہ سجے۔ پہلے آیا سی تے اک تاں اماں جی نوں بخار بہت تیز سی تے بیگم صاحب نے سارا کھلارا پایا ہویا، ہر چیز باہر کڈھی اے۔ بیگم لپائی کر لئی میرے خیال۔ لپائی بیگم مکمل ہو گئی کمرے دی؟ میں کہیا لپائی مکمل ہو گئی؟ لپائی کر کے ایہدے اُتے جیہڑی مروڑیاں بنیاں سی، جھاڑو لا کے دوسرا اکٹھا کر کے باہر سٹ دتا۔ ہن ایتھے جیہڑا وا جھاڑ پونجھ وی کر لئی آ۔ ہن میں سامان رکھنا شروع کرتا وا۔ واہ جی۔ ہلکا ہلکا کچھ ہو گیا نا، پنکھا لا دینی تاکہ خشک سک جائے گا۔ ماشاءاللہ جی، ایہہ دیکھو کمرے دی صحن جیہڑا نا، اوہ لپائی ہو گیا ساڈا۔ بخار اتنا تیز اے کہ دیکھو جیہڑا نا منہ اماں جی دا لال ہو گیا۔ تے اماں جی، میں تہاڈے واسطے دوائی لے کے آیا ہاں۔ ایہہ ہے، آہ ویکھو، آہ دوائی لے کے آیا، ٹھیک اے۔ تے ہن تسی دسو کہ دوائی کھان توں پہلے دلیا کھانا وا یا کوئی بند بند تہاڈے واسطے لے آواں رس؟ ہاں جی؟ رس لے لا۔ رس لے آواں؟ چلو آ جاؤ۔ اماں جی نوں نا واش روم آیا سیگا، اس واسطے نا کمزوری ہو گئی بخار دی وجہ توں، تے اس لئی نا اٹھ کے تریا نہیں جا رہیا سی، اس لئی پکڑ کے لے کے جا رہے۔ کولا برف دا میں لے آیا سی، کیونکہ پانی باہر توں پیا پیا گرم ہو گیا۔ تے ایہہ ہن پا دینے، کیونکہ اماں جی کہندے نیں بار بار مینوں ٹھنڈا پانی دیو۔ ایہنوں وچ پا دے۔ ایہہ ڈھکن بیگم بند کر دے، کولر دا، برف پا دتی۔ امی واسطے میں دودھ وی لے لیا تے ایہہ بند وی لے لیا۔ اماں جی، فیر تسی کھا لو بند تے دودھ، ہیں، تے فیر میں تہانوں دوائی دینا، ٹھیک اے؟ تے ہن دوائی the time ہو گیا تے عمران صاحب دوائی دے رہے اماں جی نوں، تاکہ اماں جی نا جلدی نال صحت یاب ہو جاوے۔ چوہدری صاحب، ماں جی دا موبائل چارجنگ تے لگا دیو۔ کتھے رکھیا موبائل؟ ماں جی دے کول ہی ہونا شاید، ماں جی دے سرہانے تھلے ہووے۔ الحمدللہ، عید دی جیہڑیاں نا تیاریاں اسیں شروع کرنے آں اج توں، کیونکہ جیہڑا وا بارشاں دی وجہ توں نا جیہڑی توڑی تے مٹی جیہڑی مکس کر کے لگائی سی نا، ساری بارش دی وجہ توں کھر کے تے دھدل جیہی بن گئی آ۔ دیکھو کنی دھدل جیہی آ۔ تے ہن ضروری ہو گیا وا کہ سانوں نا گوہا مٹی تے توڑی تنے شیواں مکس کر کے نا لانی چاہیدی اے، کیونکہ فیر جگہ پکی ہو جائے گی تے فیر بارش بھاویں جنی مرضی آوے تے کھرے گی نہیں۔ نالے تے عید آ رہی، عید دیاں تیاریاں وی ہو جان گیاں تے باقی کم وی ہو جائے گا۔ تے رہ گیا ہن پچھلی دیواراں کمرے دیاں، ایہہ وی لازمی کرنیاں وا۔ تے انشاءاللہ جیہڑا نا گھر پورا اسیں نا کچھ دن، اک دو دن دے وچ وچ نا اسیں جیہڑا اپنا کم ختم کر دینا انشاءاللہ۔ اج نا چوہدری صاحب گئے ہوئے سیگے کم تے، تے ایہدی وجہ توں نا میں کلی لگی رہی سارا دن نا۔ چھوٹے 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 کم جیہڑے سی نا اوہ ختم کیتے آ، تے کچھ اجے کم کھلارا جیہڑا نا پیا ہویا وا۔ تے اینی تھکاوٹ ہو گئی اے نا کہ بس میرا دل کر رہیا کہ میں اج دا ولاگ دا ایتھے ہی اینڈ کراں۔ تے امید کردی میرے بھین بھائیاں نوں ساڈا اج دا ولاگ پسند آیا کہ ساڈے چینل لائک کرو، شیئر کرو، سبسکرائب کرو اور اپنی فیملی نوں شیئر کرو۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے۔ اپنا اور اپنی فیملی دا بہت زیادہ خیال رکھیو۔ اللہ حافظ۔